چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ میری دلی دعا ہے قناعت مالک فیصل حسین دی زبان میں تاثیر عطا فرماوے۔ مصور غم ذاکر علی عمران گوندر۔ صلوات پڑھو کی بلا۔ صلوات دا پڑھنا بڑا ثواب ہے۔ آل محمد دی مقدس ذات بواز بلند صلوات پڑھو۔ قبلہ سب تو پہلے دعا کرنا چاہنا کہ مولا کائنات توڑا اس مقدس جگہ تے ٹوڑایا منظور تے مقبول فرماون۔ جڑے بے اولاد ہیں امیر المومنین دی نفیس مزاج نو دا صدقہ مالک اولاد نورینہ عطا فرماون۔ جنہ دے رزق وچ کمی ہے جناب رضا دی نالین دا صدقہ مالک رزق عطا فرماون۔ جڑے مشکل چن محمد تقی دی دستار دا صدقہ مالک مشکل آسان فرماون۔ سائدہ دی صف ماتم بی بی نرجس دا بے مثل بچڑا اپنے دربار چ منظور تے مقبول فرماون۔ سدا خوش رہو زندہ و سلامت رہو سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ صلوات پڑھو میرے آقا دی پاک ذات تے۔ بس قبلہ میں نہیں آکھنا جو تساں تھک پئے ہو، کیونکہ ان دی وجہ ہے وہ تھکیا کڑائی نہیں جندے سر تے حسن عسکری دے پتر دا سایہ ہو۔ اتھے آیا ہی وہ بیٹھا ہے جندے دل وچ حسین وسدا ہے۔ اور کیا بندے سوال کیتے ہی مولا تے مولا دساؤ عیسیٰ نبی دی فضیلت زیادہ ہے یا تواڈی زیادہ ہے؟ سر جامنے نے عیسیٰ نبی دی فضیلت زیادہ ہے یا تواڈی زیادہ ہے؟ امام فرمایا عیسیٰ دی فضیلت دسا۔ آدھا مولا میں سنیا جڑا عیسیٰ آوے ہاں نا، توجہ نے آدھے حسین بھائی جان میرے پاس ویکنا ہے آسے پاسے نہیں۔ فرمایا عیسیٰ دی فضیلت دسا۔ آدھا مولا میں سنیا جڑا عیسیٰ آوے ہاں نا، مردے کو ٹھوکر مارے ہاں مردہ زندہ ہو ویندا ہے۔ مولا جڑا عیسیٰ دے کوئی مشکل آوے ہاں عیسیٰ گوج نہ کریں دا مشکل آپ ٹل ویندی ہے۔ امام فرمایا یاد رکھ میرے تا عیسیٰ دی فضیلت چے بس اتنا فرق ہے جڑا عیسیٰ تے کوئی مشکل آوے ہاں عیسیٰ نا دے علی پردہ ہاں میں بذات خود علی ہاں۔ یا فرمایا جڑا بابا جی بابا سنین شاہ جی جڑا عیسیٰ تے کوئی مشکل آوے ہاں عیسیٰ نا دے علی پڑھدا ہاں میں بذات خود علی ہاں۔ ان کائنات دی قیمت دا جملہ آکھن لگا جڑے اجے تک نہ بول سکے۔ عیسائیاں بڑا زور دیتا ہے کہ ساڈے عیسیٰ نبی دے کمال فضائل ہے۔ عیسیٰ مردے زندہ عیسیٰ مردے زندہ کیتے ہیں اسی بھی ماننے ہیں کیونکہ حضرت عیسیٰ اللہ دا نبی ہے، ساڈا بھی نبی ہے، ساڈا بھی مان ہے عیسیٰ تے کہ عیسیٰ مردے زندہ۔ توجہ نالے حسین میرے پاس دیکھنا عیسیٰ مردے زندہ کیتے رب اکبر دی قسم میرے مولا علی گزر دے پہن بیت المقدس تے مشرق والے پاسوں مقداد نالے مقداد دی نگاہ پئیے ایک قبر دے پاسوں دیکھ کے بات مولا دے پاسوں دیکھ کے دا مولا حسنین دے حیاتی ہوئی تے سامنے ایک قبر کس دی ہے؟ امام فرمایا سلیمان ابن داؤد نبی دی قبر ہے۔ اس لئے ہاتھ بان کیا دا مولا منت کرے نا آج میں نے سلیمان دی زیارت کراؤ۔ اور جوانوں بزرگوں میں نے منبر دی قسم ہے میرے مولا موہ کوئی نہیں بولے میں ہاتھ دا اشارہ کیتا ہے سلیمان قبر چو باہر آیا ہے میں آنا فیصلہ تا ہو گیا ہے جیڑا مردہ زندہ کرے وہ نبی ہوندہ ہی جیڑا نبی زندہ کرے وہ علی ہوندہ ہے۔
جڑا مردہ زندہ کرے یا رسول قبلہ نعرے دا جواب ذرا زور دی دیا کرو. اے نعرہ کو صرف ہے توڑے یار اے نعرہ کو صرف ہے توڑے اس چونگ دی کرنے رہندہ بلکہ نجف تک جاندہ ہے. کیونکہ جس علی نو مننے پیا کسی علاقے دا علی نہیں ہے, وہ کسی تحصیل ضلع ڈویژن یا ملک دا علی نہیں ہے, وہ کسی خاص موسم دا علی نہیں ہے, بلکہ ساڈا علی دا قبلہ او ہے کہ علی دا نام بھی علی ہے, علی دا مقام بھی علی ہے, علی دا قیام بھی علی ہے, علی دا قعود بھی علی ہے, علی دا سجدہ بھی علی ہے, علی دی شجاعت بھی علی ہے, علی دا وار بھی علی ہے, علی دا حملہ بھی علی ہے, علی دا عبد مناف بھی علی ہے, علی دا عبداللہ بھی علی ہے, علی دی فاطمہ بنت اسد بھی علی ہے, علی دا حسن بھی علی ہے, علی دا حسین بھی علی ہے. اس اللہ دی پوری کائنات علی دا حسن بھی علی ہے, علی دا حسین بھی علی ہے. اللہ دی پوری کائنات علی آپ بھی علی ہے اور علی دا خدا بھی علی ہے. یار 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 علی آپ بھی علی ہے اور علی دا خدا بھی علی ہے. بابا جی دلیل دینا کیویں علی آپ بھی علی ہے اور علی دا بھائی جان خدا بھی علی ہے. جدو میرے مولا علی علیہ السلام دنیا تے آیا تے پیغمبر چاہیا ہے مولا کو ہتھا تے, پیغمبر چاہ کے مسکرائے, پیغمبر مسکرا کیا دن یا علی سنا, میرے مولا اکا کھولیاں دے کیا دن یا رسول اللہ کیا سناما, انجیل سناما, تورہ سناما, زبور سناما, تیرا کردار سناما. کردار ہے قرآن ہے جناب محمد مصطفیٰ دے کردار دا نام. یہ چھوٹے ذہن دے لوگ آدن جو 3 دن دا بچہ ہے 4 کتابہ کی میں سنا سکتا ہی تے قبلہ پھر او جملہ کیوں آدن کہ سادہ او نبی جن دے ہتھاں تے پتھر ہی بول رہے. آپ انصاف کرو, اگر نبی دے ہتھاں تے پتھر بولے تا منگ دے علی بولے تا فتوے چلیں. علی بولے فرمایا یا علی ماں دے پیغمبر میں ہتھا تے چاہے دسا لگا کہ میں علی آپ بھی علی ہے اور علی دا خدا بھی علی ہے. پیغمبر ہتھا تے چاہے ماں دے پاسو ڈٹھا ہے, ماں دے پاسو ڈے کیا دینا اممہ ان دا نام کے ہے, اممہ ان دا نام کے ہے. بی بی آدھی یہ دنیا لکھ پیسڑے میرا تا حیدر ہے, دنیا جو مرضی پیسڑے میرا حیدر ہے.
وقت پیغمبر بابے دے پاس بیٹھا فرمایا بابا تواڈا کے؟ فرمایا میرا اسد ہے۔ پیغمبر آدن میرا زیغم ہے، توجہ نہ علیہ حسین، پیغمبر پہ آدن کمال ہے، مادہ حیدر پیو دا اسد میرا زیغم، مادہ حیدر پیو دا اسد میرا زیغم، بھولدا نہیں پیا تواڈی توجہ واسطے کائنات دی قیمت دا جملہ لگا، پیغمبر پہ آدن کمال ہے، مادہ حیدر پیو دا اسد میرا زیغم، مادہ حیدر پیو دا اسد میرا زیغم، آسمان دے نگاہ کر کے آدن ہے اللہ تیرا کے ہے؟ تیرا کے ہے؟ آواز قدرت ہے میرا حبیب میرا محمد میرا تے اے علی ہے۔ فرمایا مالک تا تیرا نہ ہے، اللہ دا اسے واسطہ دا پیا رکھ جا، مالک تا تیرا بڑا افضل نہ ہے، اللہ دا اسے واسطہ دا پیا رکھ جا، مالک تا تیرا بڑا بلندیاں والا نہ ہے، اللہ دا اسے واسطہ دا پیا رکھ جا۔ مثلا میں علی عمران منبر تے کھڑا، میری مجلس دو بے عمران ہی بیٹھے ہو سن، پیچھو کوئی بھائی آواز دے رہے او علی عمران، جلدی نال میں بھی ویکھ سا، جڑے میری مجلس دو بے عمران بیٹھے ہو سن او بھی ویکھ سن، اسی تینے وہم وچ پے وے سان، اللہ جانے بھائی اور آواز کس علی عمران دی دی ہے، اللہ پیادہ میرا حبیب میرا محمد ایندہ نا رکھ جا علی، جدو کوئی زمانے تے آکسی نا علی میں نو پاکو ویسی، یا کوئی اینو سڑیندہ ہے یا کوئی میں نو سڑیندہ ہے۔ یا کوئی اچھا قبلہ مولا کائنات ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، تساں بھی شاباش دے لو، سوائے غم حسین تو دنیا دا کوئی غم نہ۔ اور آدم کے بابا جی اللہ اور آل محمد کول علم غیب کوئی نہیں، اللہ اور آل محمد کول علم غیب کوئی نہیں، پہلے میں نے او چیز تا بکھاؤ جڑی نہ تو غیب ہوئے۔ کیا بندے سوال کی تے مولا تے مولا دساؤ اے ہزارہ مہینہ تے جو کام پہ ہوندہ ہوئے تو انہوں کیمیں پتہ لگ ویندہ، جملہ سننا ہے حسین، تو انہوں کیمیں پتہ لگ ویندہ ہے؟ امام فرمایا پہلے دسا تیرے ہاتھ دیا انگلیاں کی تنیا ہیں، آدھا مولا پانچ ہیں، امام فرمایا تینوں کی میں پتہ لگا تو تا ڈٹھیاں ہی کوئی نہیں، بغیر ویکھن دے تینوں کی میں پتہ لگا جو تیرے ہاتھ دیاں پانچ انگلہ ہیں، اس ویلے آدھا یا علی اندے جو ویکھن دی ضرورت کوئی نہیں، ہر ویلے ہاتھ میری آنکھاں دے سامنے نہیں ہوندہ۔ امام فرمایا بس یاد رکھ وقت میں پوری کائناتی میں علی دیاں نظران دے سامنے ہوندی، میں علی دے پوری کائنات میں علی دیاں۔ وہ ایک گل چل رہی ہے نا، وہ ایک بندے مسجد نبوی دے ستون نال بہ کے آکھے کہ اگر علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا۔ اسی بھی آگ چھوڑنے بھی ہو سکتا ہے اگر علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا، اسی بڑا تڑ کے، حالانکہ گل کوئی ایڈی نہیں، کوئی ہندہ ہے تو ہو جاوے، مولا دی سے کیڑا سے بھئی ہو سکتا ہے اگر علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا۔ رب اکبر دی قسم علامہ فیروز حیدر لکھنؤ والے دے جملے وہ آدم کہتا اے سوچنا لیے اگر علی نہ ہوتے تو آدم کا کیا ہوتا؟ علی نہ ہوتے علی نہ ہوتے تو نوح کا کیا ہوتا؟ اسی مننا ہے مولا کو تے اپنے واسطے، اندے چھ مولا نو فائدہ کوئی نہیں، جو مطاعتہ سمجھے جو مولا تے آسان کی تھی بیٹھے، انہاں دے قبلہ نوکر سمجھے چھ نہیں آتے، انہاں دے نوکر سمجھے چھ کوئی نہیں آتے، اے 14 اللہ دی کائنات دے ناظم ہیں۔ قبلہ حضرت مقداد مولا علی منبر تے تشریف فرمائے، وان کیتا ہے سلام، سلام کر کے دا مولا میرے گھر تے غربت آ گئی، تے مولا صرف 2 درہم چاہی دے۔ امام فرمایا یا تا سوال ودا یا فراق میں نو ضرورت کوئی نہیں،
آدھا نہیں مولا صرف 2 درہم چاہیے دیں. امام فرمایا اس وقت تا میرے کول بھی کوئی نہیں, میرے نالا باہر آئیں. امام مسجد وچ باہر آئیں. ایک جات امام پیر دی ٹھوکر ماری, زمین شک ہوئی. جڑے ویلے زمین شک ہوئی ہے نا, وچ ڈٹھا ایک تھیلی پئی ہے. امام فرمایا مقداد اس نو چاہ, مقداد چاہیے. جڑے ویلے کھولیے درما دی پھری ہوئی. امام فرمایا مقداد 2 ہی منگے آنی. جڑے آکھے نا 2 ہی منگے آنی, آدھا ہاں مولا 2 ہی منگے آن. اس ویلے امام فرمایا چاہ, اس چاہے نہیں. امام فرمایا تھیلی بند کر کے اتھی رکھ. اتھے تھیلی رکھی, زمین بند ہوئی. واپس امام آئے مسجد, امام دے پاسو دے کے سلام کر کے آدھا مولا حسنین دی حیاتی ہوئی, اگر اجازت دے میں تا مکھرو ہوا ماں. امام مسکرا کے فرمائیں دے مقداد ونجنا گھر رہی ہے. آدھا ہاں مولا گھر ہی ونجنا ہے. آیا ہے گھر قبلہ گھرو. آدھا میں جلدی نال اتے ہیں جتے تھیلی چھوڑ کے گیا. آدھا میں جلدی نال ہیٹھلی زمین اتے کر چھوڑی, تھیلی نظر کوئی نہیں ہے. ون کی تے امام دو سلام. امام فرمایا مقداد نہیں لبھی, نہیں لبھی. امام فرمایا یاد رکھ ہووے میں علی دے منن آلا, دولت دے پیچھے بھاج پوے دولت نہ مل سیا. امام فرما دے میرے منن آلا دولت نو کانڈ چا کرے, دولت پیچھے نہ آوے وقت میں علی امام تا نہ ہویا. میں علی کسی دی سمجھے تھی کوئی نہیں آتا. علی کو یا اللہ سمجھے یا مصطفیٰ سمجھے. مولا پوچھے سلیمان کو, سلیمان میں علی کو جاندہ ہے میں کون ہاں. اتو جڑا چند دن 4 نمازاں پڑھ لوے تھے, سارے خطاب ہی آ جاندن جو سا رب اکبر دی قسم ہے. مولا پوچھے سلیمان میں علی کو جاندہ ہے میں کون ہاں. سلیمان ہاتھ چا بننے تے ہاتھ بن کے آدھا تیری امامت دی قسم ہے میں کوئی نہیں جاندہ. فرمایا کیوں نہ جاندہ, کیوں نہ جاندہ. خیبر چرلے نام ہے, احد چرلے نام ہے. ہاتھ بان کیا دائے ابل حسنین ہونو بندہ رلے ہوئے تھے کہ جو میں تو کو جاندہ میں کوئی نہیں جاندہ. امام فرمایا کیوں نہ جاندہ. فرمایا مولا میں کی نہ جانا, جڑا جناب محمد فرمانے کہ میرے بیرا علی کو یا میں محمد جاننا تھا یا خدا جاندہ ہے. ہاتھ بان کیا دائے نہ تا میں محمد ہاں نہ میں خدا ہاں, میں نہیں جانتا. امام فرمایا وقت میرے پاس دیکھو. سارے ڈٹا. امام فرمایا آسمان دیں دے پہے ہو. ہاں مولا دیں دے پہیا. امام فرمایا اے آسمان بغیر ستون دے بغیر سہارے دے کی میں کھلا ہویا. توجہ بھائی جان, بابا جی بغیر ستون دے بھائی جان بغیر سہارے دے کی میں کھلا ہویا ہے. ہاتھ بن گیا تھا مولا ساکو تو کوئی نہیں پتا. امام فرمایا یاد رکھو اے آسمان بغیر ستون دے بغیر سہارے دے یہ وجہ تو کھلا ہویا ہے, ان دی پوچھتے اتے میں علی دا نام لکھیا ہویا ہے. مولا فرمایا اے پہاڑ تاں بلند ہوندے نہیں انہاں تے میرا نہ ہوندا ہے. مولا فرمایا اے چند آفتاب تے مہتاب ابو طالب دی پتر دے انگل دے محتاج ہیں. مولا فرمایا نو نبی نو بیڑے تے میں علی چڑھایا ہا, تیرا کندھی نال میں لایا ہا. مولا فرمایا قرآن سورہ مریم ہی پڑھی ہو سی, جڑا لوگ الزام لائے نا مریم تے جو بغیر شادی دے بغیر شوہر دے پتر کی تھلے آئی. مریم چوپ وات لوگ آ کے مریم بطول ہاں میں شادی ہوئی کوئی نہیں, شوہر ہے بھی کوئی نہ, پتر کی تھلے آئی. مریم چوپ جڑا تریجی دفعہ قبلہ لوگ الزام لائے نا مریم تے جو بغیر شادی دے پتر کی تھلے آئی. امام فرمائے دل سلیمان میں نو رب محمد دی قسم ہے اس وقت پینگے دے وچ ماں دے عصمت دی گواہی دے ونالا عیسیٰ ابن مریم نہ ہاں میں علی ابن ابی طالب ہاں. فرمایا فرمایا میں علی. بس قبلہ چند منٹ ذکر مسائب جڑے سیدہ کو رومن آئے بیٹھے ہو. قبلہ تیرا تے میرا ستواں امام موسیٰ کاظم, میرے امام نانے دے روزے تے قرآن پہ پڑھ دے. سپاہی آگے نا کیا دن کاظم ساکو مبلغ دی لوڑ ہے. دل جاندہ جو امام دے اس شہزادے دی شہادت دے چند جملے چا پڑا.
جڑا بابے کو ملن تا ٹریا ہا لیکن مسلمانہ ونجن کوئی نہیں دیتا۔ عجیب قسمت قبلہ میرے امام موسیٰ کاظم دی اولاد دی، عجیب قسمت ہے، پتر پیو کو لب دے ٹر گئے، بہنہ بھیراما کو لب دیا ٹر گئی یار، نہ پترہ کو پیو مل رہا ہے نہ بہنہ کو بھیرا مل رہا ہے۔ آدن کاظم شاہ کو مبلغ دی لوڑے، امام اٹھے اللہ دی کلام کو مناسب مقام تے بند کیتے، جڑے ویلے امام اٹھے نا تے نانے دے روزے دے پاس دے کیا دے نانا مسافر ٹوریا ویندائی۔ بس قبلہ اپنی پاک حویلی دے دروازے تے آئے نا میرے آقا، امام دے بے وس قدم رکن، توجہ میرے پاس کرنے آدھے حسین میں دو وین کرنے، امام دے بے وس قدم رکن تو رک گیا دن اے سپاہیو توڑے چ کوئی صاحب اولادی ہے؟ آدھن ہاں کہہ دی ساڑیاں دیئیں یہ ساڑے پتر ہی ہیں۔ امام فرمایا پتران دی نبدی ران دیئے شریفہ کو دھیاں ڈاڑیاں پیاریاں ہوں دیا، میں غریب دیاں ایک دو نہیں ڈھیر ساریاں دیئیں، اجازت دے ہوتا میں اجڑیاں کو ملنا ماں۔ اس ویلے دے کیا دن کاظم کوئی زمانتی ہے؟ رب اکبر دی قسم جڑے ویلے زمانت منگی نا نال ایک یہودی کھڑائی، دے کیا دا ونجن نہیں جڑیں دے تے میں زامنہ ونجن دے اس کو آئے امام زنجیر پائے ہوئے، کچھ سوچ کے ہتھاں تے کپڑا پائی آندین، سوچیں دے آندین جنہ زیور نہیں ڈٹھے متاؤ ڈر نہ ونجن۔ قبلہ امام آقا دن قاسم دی ماں میں ٹورے ہوئے نا جڑا میرا قاسم تیار ہوئے نا ان کو روک کے نہیں، بی بی آدھی پاؤں اچھا چھوڑیں دا پہ سارا مضمون 9 سال گزر گئے جائے لما پہ قاسم کو تبلیغ کریں دیا، ایدو 13 سالہ دا ہوئے قاسم عید ڈی مارا ہے نا تے آکے دن اممہ آج عید ڈی اجازت ہوئے تو میں بازار چنا ونجا، میری سائل دی آواز آندھی ویلال تیرا بابا ہے کوئی نہ لوگاں دی خوشیاں دیکھ سے تو رو سے ماں مر ویسی ہے، رو کہہ دا ماں تو ونجن تا دے، ماں تو اجازت گھن کے بازار آیا ہے، اوشی اور رب اکبر دی قسم ہے جڑے ویلے قاسم لکھا نا لوگ رنگ دی ناز برداری اچھ مصروف ہیں بڑکیلے قسم دے کپڑے پائے ہوئے نا، اس ویلے آسمان تو نکاح کر کے دا میرے اللہ آشاءاللہ غریب ہی کوئی نہ ہوئے، آج میرا بابا ہویا نا میں ان دی انگل لب کے بازار چھٹورا آشی اور ایک مسلمان دے کنچ آواز پئیے، اس بغیرت ایو جا پیار کیتا ہے قاسم دے سجے رخسار چو گلابی عطر دے قطرے ڈٹھیں، روندہ گھر آیا ہے، ماں دی نگاہ پئیے پتر دی رات باندھی پئیے، رو کیا دی ویلال کہیں مارے ماں مار ونجی تے کو آدھی ہانا بازار نہ وانجا دا اما پہلے ڈسا میرا بابا کے تھے، بی بی آدھی ویلال پیڑا بابا بغداد چ کہے دے، اما چوکھی مدت گزری، بی بی آدھی 9 سال، اما 9 سال گزر گئے، کہیں میرے بابے دی ملاقات ہی کی تھی یا کوئی نہیں، میری سائن رو کے آدھی ویلال ملاقاتہ تا انہاں دیاں ہوں دیاں جنہاں دے کو وارث ہوون تیرے غریب بابے دا کیڑا وارث ہے، اما میرا بابا ایڈے بے وارث کہہ دیئے، میں کوئی اجازت دے میں ملاقات کرن وینا بغداد، بی بی آدھی اتھے ڈھیر سارا پاندے کلا کی میں ویسے آدھا تو اجازت دے میں جانا راہ دے پاند جانا، بی بی آدھی لال ویندہ ہی نا تے ہون سامپو بہنا نہ ونجن لیسنیا، ماں دا حکم من کے ستا ہے رات ڈھلیے، ماں سراندیوں واکڑی آدھی جاگ ویلال بغداد دی تیاری بھول گئی ہے، اوشی اوسولے جناب قاسم تڑپائے تے اٹھائے، بی بی آدھی ویلال پہلی گلتا ہے سید نہ سڑائے، دوجہ آرام نال ٹور متا تیریاں بہنا جاگ ونجن، رب اکبر دی قسم ہے جڑے میرے سہل لفظ آکھے نا جڑیاں ساری رات نہیں سوتیاں جڑے قاسم اٹھائے نا بہنا اردہ گرد حالا چاپایا ہے، کوئی ہاتھ چم دیئے کوئی موہ چم دیئے، آدھین ویلال بہنا نو کہندے سہارے چھوڑی وینے، آوازانی کہندے سہارے چھوڑی وینے، بس قبلہ جناب قاسم ٹر رہے، ہلا شہر دے باروں ایک مومن ہے جڑا روندہ بیٹھا ہے، جڑے ویلے جناب قاسم کو اندر اٹھا ہے نا اس ویلے چپ کر گیا ہے، سوچیں دا پہ شاید کو بھی حاکم وقت دا جاسوس نہ ہوئے، جناب قاسم دی آواز آندھی گھبرانی جے مظلوم کو تو روندہ پہ ہے نا موندہ ماتم دارا، میں نو بھی آج دی رات تیرے شہر چ پہ گئی، آدھا مسجد نہ ون آ میرے نال جل دربا گھارا ہے
اس بستر بنا کے دیتا ہے جناب قاسم بیٹھے کھانا کھوایا ہے پانی پلوایا ہے آدھا اتھی رہے ٹورنا جناب قاسم ستن ڈھلی ہوئی رات عالم خواب کیا لٹھا ہے بابا ہے سارا جسم لوہے چے جھکڑے ہوئے آدھے کھڑے لال مینو ملنا مینو تا ظاہر ملنا لیے بس قبلہ وقت گزرا ہے چھوڑیں دا وقت گزرا ہے ایک دن ابو بصیر آدھا ہے اپنی زوجانوں اے میری بچی آسمائی جوان ہے این پردیسی جوان ہے میرا دل چاندہ ہے میں اندہ حاکم پردیسی نہ کر کیوں عورت آدھی گلتا تیری بجائے لیکن سوچ کے کار شریک تانے دیسنیا ان کو بچی دینا ہے جن دی ذات دا پتہ ہی کوئی نہیں اوشی اس ویلے جھنک دے کا دا چوپ کاروان جیڑے ویلے کانڈ کار ٹر دے نا میں نو تا موسیٰ کاظم نظر آدھا ہے آدھا لگتا ہے جی میں کوئی رلے ہویا سید ہے اور آدھی جی میں مرضی یہ پیکار شادی دی تاریخ رکھی گئی شادی دا دن آیا میرے پاس ویکھے نا حسین شادی دا دن آیا ہے جناب آسمہ دیاں سہیلیاں آسمہ دے کول جناب قاسم اکلی جاتے ہک رمال پس ویندہ ہے بیا چھیندہ ہے آسمہ دیں سہیلیاں دیں اللہ جانے کی ہو جا بندہ جن کو سیرے پیندے نستے نے روندہ بیٹھا ہے آسمہ پیو کو سڑے میں وین کرو نے آدھو سین آسمہ پیو کو سڑے دی وے بابا انتظام چھوڑ لگا وانجی پردیسی دے کول وانجی سنوا کلا پائے کہ نہ روے بام گوامنی سوتا منگوا لوے بینہ صدنیاں سوتا ساڑ لوے ابو بصیر کولا ہے آقا دا پردیسی روندہ کیوں ہے ماں منگواؤنی ایتا منگوا لے بینہ صدنیاں نیتے ساڑ لائے جڑ ویلے بینہ دا نام آیا ہے قاسم روندہ روندہ مٹی تے بائے گئی ہے رو کیا دا میریاں بینہ کوئی باہر آن دے ڈا دیا ہے شادی ہو گئی قبلہ چھوڑیں دا پیا سارا مضمون شادی ہو گئی پانی آلی شبیل تے نوکری ملی ہے اللہ ایک دھی عطا کی تھی ای بہن دے پیار تو نام رکھیا سو فاطمہ اس شبیل تے جناب قاسم پانی پلوانا کوئی ویلا یاد آویا آسمان تو نگاہ کر کے آکیا نانا او دنیا پہ پیندیے تیرے تا سے ٹر گئے ایک مسلمان دے کنچ آواز پہیے کول آئے آکیا دے قاسم آج تیتے تو کچھ نہیں پوچھیا آج ڈسے میں ذات اس ویلے جناب قاسم دی آواز آندھی جڑے ویلے شریف رلن ذاتہ نہیں پوچھی دیا اس ویلے پہ غیرت آدھا جے مسلمان طبیبی دی زینب دی چادر دواز ہے جڑے ویلے چادر دا نام آیا ہے جناب قاسم دی آواز آندھی اوکھا واسطہ دیتا ہے میں سیدہ بھلاوی میں سیدہ اس ویلے پہ غیرت بازار آئے انگور چ زہر ملائیے آدھے قاسم آج تیتے کو کچھ نہیں دیتا آج دے ستک ہنسے اور جوانوں بزرگوں جڑے ویلے جناب قاسم دانا تروڑ کے منہ چپایا ہے جائیں تے ٹردہ گیا ہے اندر بھابل دی گئی ہے سیدہ دن سپاہی انگور چاہد ہے کیوں سیدہ آدن میرا کوئی گھر پہنچاون والا بھی تھین گئی ان امام اٹھ جناب قاسم اٹھتے باندے دیواراں دیا ٹیکا گھندے ہوئے گھر آئے اللہ دی عطا کی دیا ایسو حقل مار کے آدھر فاطمہ میں کو بستر بنا دے میری سین نکے نکے اتھانال جملہ سنی نہ سین نکے نکے اتھانال میری سین بستر بنایا فرمایا وانج ماں کو سڑیا اس ویلے بچی نان کے ویڑے آئیے آگیا دیا ماں جلدی آ میرا بابا پیا سڑیں گئی جڑے رومن آئے میرے پاسوں دیکھیا ہے جلدی آ بابا پیا سڑیں گئی میری سین دی آوازاں دیوان سردار نو آکنیز پیا دیئے میں تھوڑی دیر بعد چانیا بچی بابے کول آئیے جناب قاسم دی آوازاں دی میری دی ماں کوئی نہیں آئی آوازاں دی بے بابا ساڑے خون دی نہیں ساڑی ذات دی نہیں میں وانجا کیا آئی کوئی نہیں جناب قاسم دی آوازاں دی فاطمہ جلدی کر سر تو چادر لہا جا میری سین سر تو چادر لہائیے جناب قاسم بک بار کے سارے چمٹی دا پایا ہے آدن ہون لگی وانج یہ سادہ درد ہو سوا پہ لگی آسیا آوازاں دیئے سڑنا نہ پوسی
बची दूजी बार नानके वेले आई है आसमां बची दे सारे च मिट्टी डिटी है तड़प के उठी है उबाले कदम चा गया दिया जी मेरा सरदार कनीज को क्यों छड़े आई बची दे सारे च मिट्टी क्यों पाई है सैयदा दे मैं जो तेरा हाकम ये जुमला सुनी मैं जो तेरा हाकम या मैं वंजा के तू आई क्यों नहीं उस वेले रो के आती है तो शायद इलम कोई नहीं लेकिन आज त्रीजी दीवारे बगदाद च साडे इमाम मूसा काजम को जहर मिल गई है तेरे वेले काजम दी जहर दा नाम आया है अपना दर्द भूल गया है बिस्तर पे तड़पाए आदा आयो मैं गरीब दा बाबा आयो मैं अल्लाह रासी दा बाबा आवाज आंदी है आयो मैं परदेसी दा बाबा भला भी आखिरी बहन है मेरे पास वेख्या आवाज आंदी आयो मैं परदेसी दा बाबा आयो मैं अल्लाह एक बहन आयो मैं अल्लाह रासी दा बाबा बस किला छोड़ दिता सारा मजमून जेड़े वेले हो गई शहादत जेड़े वेले गुसल मिल रहा है कफन मिल रहा है जेड़े धी वैन की हिक वैन पड़ा लगा गुसल मिल रहा है कफन मिल रहा है मेरी सैन बाबे दे जनाजे दे पास उठाए रो के वैन करके आदी थी नाल बोल बाबा ओ मिन्नता करें दी पैया अगे तू भूलेंदा हमें ओ अज मैं बोलेंदी पैया आशिया मिंबर दी कसम दी आवाज़ां दीतियां लेकिन बाबा कोई नहीं बोला हुन अबू बसीर में जनाजा चाक टुरा है और जवानों बुजुर्गों जेड़े वेले अल्लाह दुआ करो कहीं थी दा प्यू न मरे अगर मर वंजे जेड़े वेले सज्जन जनाजा चाक टुर देन दी जितनियां मिन्नतां कर लवे तरले कर लवे लेकिन टुरदे वेले जनाजा रखदा कोई नहीं मेरी सैन इयो जवान कीता है अबू बसीर नु जनाजा रखना पै गया है रो के वैन करके आ दिए हे रसम जो थिया को ओ प्यो आप हिन डोरे दे जे रो पवन थिया ते ओ प्यो हिन ते सली